ساڈا سونا سال اسلامی شروع ہوندا ہے یار محرم تو ساڈا سونا سال اسلامی ساڈا سونا سال اسلامی شروع ہوندا ہے یار محرم تو سانو او دین پسندے سانو او دین پسندے سانو او دین پسندے جڑا ملیا ہے پاک محمد تو سانو او دین پسندے جڑا ملیا ہے پاک محمد تو نویں سال دا ہلا گلا کوئی معنی نہیں رکھدا دین اندر نویں سال دا ہلا گلا کوئی معنی نہیں رکھدا دین اندر دن زندگی دے مک دے جاندے دن زندگی دے مک دے جاندے پھر رونا ہے پھر سونا ہے یارو زمین اندر دن زندگی دے مک دے جاندے پھر سونا ہے یارو زمین اندر آؤ رل کے کریے بندگی آؤ رل کے کریے بندگی اس بندگی بچان جہنم تو ساڈا سونا سال اسلامی شروع ہوندا ہے یار محرم تو سانو اوہ دین پسندے سانو اوہ دین پسندے جڑا ملیا ہے پاک محمد تو یہ جنوری فروری مارچ اسلام دا لوکو سال نہیں ہے جنوری فروری مارچ اسلام دا لوکو سال نہیں جو ہجری سال ہے ساڈا جو ہجری سال ہے ساڈا جو ہجری سال ہے ساڈا ادا معلم سانو گال نہیں ہسی غیراں پیچھے لگ کے ہسی غیراں پیچھے لگ کے ہسی غیراں پیچھے لگ کے دور ہو گیا دین مکرم تو سانو اوہ دین پسندے سانو اوہ دین پسندے جڑا ملیا ہے پاک محمد تو صلی اللہ علیہ وسلم